قابل توجہ جناب شاعر غلام مجتبی فرام سام نمبردارہ علاقہ جابا کہندے دنیا اے فانی دنیا سب نے چھڑ جانا، اے فانی دنیا سب نے چھڑ جانا، کوئی صبح تے کوئی پیا شام جانا، جرت نہیں کسی دی روک سکے، جرت نہیں کسی دی روک سکے، جدوں آ ادھروں پیغام جانا تے خوشیاں عید دیاں غماں وچ بدل جاون، خوشیاں عید دیاں غماں وچ بدل جاون، محبوب وچھڑن دا آ جدوں مقام جانا تے کوئی بولیا بڑے نازاں تے نخریاں دا لٹ کے سب دا چین آرام جانا، جس ٹوریا ہے اسے لے جانا، جس آغاز کیتا وہی اختتام جانا، تے نام لے لے کے روندا مجتبی عمر ساری، نام لے لے کے روندا مجتبی عمر ساری، جانے والا کر ختم رشتے چھڈ بے نام جانا۔ تے شاعر لکھتا ہے دنیا ایک حسن بازار اتنے لگیا ہے، دنیا ایک حسن بازار اتنے لگیا ہے، بے نقاب ہوئے کوئی منہ چھپا ٹر گئے، تے کسے نہ حق اپنے حق وچ نہ ملن دیتا، کوئی کسے دا ہی حق کھا کھا ٹر گئے، تے کسے راہ وچ راہاں نوں بلائی رکھیا، تے کوئی 10 سیدھے راہ ٹر گئے، تے کوئی میں تے ڈٹے رہ گئے، تے کوئی تو دیندے صدا ٹر گئے، تے خلقت کسے دے اج پئی مزار چومے، خلقت کسے دے اج پئی مزار چومے، تے کوئی اپنا نام و نشان بھی مٹا ٹر گئے، کوئی کتاباں کھول دے ہی مجتبی مر گئے نہیں، کوئی کتاباں کھول دے ہی مجتبی مر گئے نہیں، تے کوئی ورد کر دے محمد رسول اللہ دا ٹر گئے نہیں۔ اگے شاعر کہدا نیکی کرن لگیاں سوچے کئی باری، کیا بات ہے جی، قابل توجہ، نیکی کرن لگیاں سوچے کئی باری، برائی کر اسے فٹا فٹ جاندے، تے تو بندیا ایویں ہرس لمبی رکھ بیٹھا ہے، تو بندیا ایویں ہرس لمبی رکھ بیٹھا ہے، سفر شروع ہو جائے پینڈے کٹ جاندے، تے غافل گوتے شور وچ رہندے کھاندے، غافل گوتے شور وچ رہن کھاندے، تے عملاں والے کھٹی کھٹ جاندے، تے جڑے جگ گئے او بچ جاندے نہیں، جڑے جگ گئے او بچ جاندے نہیں، اپنے رخاں نوں طوفان پٹ جاندے، تے بندیا تیرا تے اپنے آپ بھی اپنا نہیں، بندیا تیرا تے اپنا بھی آپ اپنا نہیں، او کہہ دے اپنے جو مٹی پا کے ہٹ جاندے، تے اس جہاں تے مجتبی تو کی مان کرنا ہے، قابل توجہ جناب، اس جہاں تے مجتبی تو کی مان کرنا ہے، اتنے بھائی پائیاں نوں کھوہ وچ بھی سٹ جاندے، اتنے بھائی بھی پائیاں نوں کھوہ وچ سٹ جاندے۔ تھینک یو ویری مچ فار لسننگ اس۔